السلام علیکم دوستو، کی حال چال آ؟ تسی دیکھ رہے ہو دیسی لائف ولاگ۔ میں تہاڈا دوست اویس۔ تاں تہانوں اج دکھاؤندے آں کہ پانی لاؤن والے زمین نوں نکے کس طرح بندے آ۔ اوہدا مکمل تہانوں طریقہ دکھاؤندے آں اور کنے چ تیار ہوندا سارا۔ تے ویڈیو نوں مکمل ضرور دیکھنا تے ساڈے واسطے وڈا پیار اے کہ تسی ساڈے چینل نوں سبسکرائب کرنا تے ویڈیو نوں لائک کرنا، ٹھیک اے۔ تے مہربانی۔ چلدے آں اج دی ویڈیو۔ بھائی نکے بناؤن واسطے جی بھائی اکرم ایتھے سیمنٹ تیار کردا پیا تے ایہہ سیمنٹ تیار کر کے تے فیر ایہنے آہ نکیاں دی بھرائی کرنی آ۔ اودھر فرمے وغیرہ پئے آ، آہ ایدھر۔ ایہہ لوہے دا فرما وا جی۔ آہ جداں نکا بنیا پیا، آہ مکمل بنیا پیا نا، تے آہ اک فرما لگا ہویا سائیڈ تے باہر لوہے دا۔ ایہدے اندر وی ایس طرح نا باہر آہ لوہے دا اک علیحدہ وا، اندر علیحدہ وا، تے ایہدے وچ ایہناں نے ایس جگہ دے وچ مال بھر دینا، سیمنٹ، بجری، ریت۔ تے ایہہ ہور سائز دا وا، آہ ہور سائز دا ایدھر پیا وا۔ ایہدے نال ای ایداں فرمے پئے آ، ایہدے وچ ایہنے مال بھری جانا وا تے نکے فیر 2 دن ایہناں نے اج بھرے نا، تے کل نوں ایہناں نے وچوں ایہدے کڈھ دینا وا فرمے نوں۔ ایہنوں اج ای کڈھ دیندے آ باہر، تے سائیڈ والے نوں 2 دن ٹھہر کے کجھ باہر کھولدے آ۔ تے ایہہ نکا ہو جاندا تیار۔ ایہناں نوں پچھدے آں باقی ایہہ کنے کنے دا نکا ملدا وا، کی ریٹ شیٹ آ نکیاں دا۔ آہ ایتھے اکرم بھائی نے پھٹیاں بنا بنا رکھیاں پئیاں، اوہناں نوں پانی لاندے پئے آ تاکہ خشک نہ ہون، سیمنٹ چنگی طرح پکائی کر جاوے۔ تے آہ پھٹیاں پھٹیاں سارے سائزاں دیاں بنیاں پئیاں وا۔ A1 کم کردے آ فورٹ عباس چ۔ نکے ہر ٹائم ایہناں کول موجود ہوندے آ۔ اس توں علاوہ نالاں دا کم وی کردے۔ تہانوں اوہ وی کسے دن ویڈیو بنا کے تہانوں دکھاواں گے کہ نالاں دا کم وی ایہہ کردے آ۔ تے چودھری صاحب، ایہہ جیہڑا وڈا نکا وا 24 دا، ایہدا کی ریٹ شیٹ اے ایہدا؟ ایہدا 1500۔ تے جیہڑا ہیگا وا اوہ توں چھوٹا؟ اوہدا 1400۔ جیہڑا اوس توں چھوٹا؟ 700۔ فیر جیہڑا ٹوک والا ہوندا، جیہڑا 12 دا ہوندا اوہ؟ 500 دا۔ اچھا، اوہ 500 روپے دا۔ صحیح، صحیح۔ تے تسی دیکھ لیا، تسی ریٹ we سن لیا جی۔ باقی تہانوں وکھاؤندے آں، اوہ بھائی اودھر بنائی کھڑا، گارا گورا کیویں بھردا وا تے کیویں بندے آ۔ بڑی محنت والا کم آ۔ ایہناں نوں پانی وی لاؤنا پیندا وا تے بڑا سیمنٹ سومنٹ رلا کے۔ تے اج کل تہانوں پتہ سیمنٹ دی بوری 1000 روپے دی آ، ہر شے اینی مہنگی ہوئی پئی آ۔ آہ ایہناں نے آپدے ایتھے خوبصورتی واسطے آہ گملے بنا کے وی رکھے آ، پھل شل لائے آ وچ۔ ایہہ بنن لگا جی جیہڑا سرکاری ٹوک وچ نئیں آپاں نکا لائی دا، اوہ جیہڑا نکا بنن لگا ایتھے۔ ایہدے وچ بھرے گا بھائی مال، بجری، سیمنٹ، ریت مکس ہویا، جیہڑا مسالہ تہانوں دکھایا سی اوہ جیہڑا۔ باقی تہانوں دکھاؤندے آں۔ آہ بھائی کری جاندا جی ہن نکے دی فلنگ۔ آہ ویکھو جی اس طرح وچ آہ ایدھروں ٹرالی چوں مال بھر بھر کے وچ پائی جاندا۔ ایہہ نکا ایداں اس طرح بندا جی۔ ایہدے وچ سیمنٹ تے بجری، ایہدے سریا سُریا وی پیندا؟ سریے توں بغیر ای ہوندا جی۔ تاں جیہڑا وچ والا فرما اے، کدوں تسی کڈھنا؟ ایہہ ادھے گھنٹے بعد نکلنا۔ اچھا، ایہہ ادھے گھنٹے بعد نکلنا۔ باہر والا؟ باہر والا 2-3 گھنٹے۔ تے باہر والا 2-3 گھنٹے ٹھہر کے ایہہ وی کھل جاندا۔ ایہہ ویکھو، ایہہ ہن شکل دا آ چلی جی ایہدی جیہڑی فائنل۔ ایہہ بجری، ریت، سیمنٹ، ایہہ تن چیزاں مکسچر دے وچ نال پانی مطلب مکس کر کے تے ایہناں نوں ایہدے وچ بھرائی کر دیندا۔ ہو گیا جی نکا فائنل۔ امید اے کہ تہانوں ساڈی اج دی ویڈیو پسند آئی ہوئے گی۔ ساڈے چینل نوں سبسکرائب کرو تے ویڈیو نوں لائک کرو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔